بسم اللہ الرحمن الرحیم امت راہ سارن وال سکندر علی قوم بلو چک نمبر 96 بی پوسٹ آفس شیخ فاضل تحصیل پاک پٹن ڈسٹ ساہیوال حضرت علامہ مولانا مولوی محمد نذیر احمد صاحب سکن آرام پچھا لگ جا سری لگا چیتی میں تو چھڈی کھڑا سبو دیکھ لے اللهم صل على حبيبنا صل على محمد صل على حبيبنا صل على محمد شكر خدا محمدي ہم کو بنایا امتی کس کو ملا یہ مرتبہ صلی علی محمد صلی علی حبیبنا صلی علی محمد کس کی مجال ہے دم بھرے صفت رسول کی کرے جس پر خدا نے خود کہا صلی علی محمد صلی علی حبیبنا صلی علی محمد حب نبی کی دل میں ہو عطرِ گلاب سے منہ کو دھو ہر دم زبان سے ہی ہو کہو صلی علی محمد صلی علی حبیبنا صلی علی محمد ہوے گا جس گھڑی ہسا پیش کروں گا میں شتاب عشق جناب مصطفیٰ صلی علی محمد صلی علی حبیبنا صلی علی محمد اللهم صل على محمد وعلى آل محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اے عشق لگانا تے سوکھائے پر توڑ لبھانا آیا
سوکائیں اے عشق لگانا تے سوکائیں پر توڑ لبھانا اوکائیں گل تسبیح پانی تے سوکھی اے ستین مٹانا اوکائیں گل تسبیح پانی تے سوکھی ہستی نو مٹانا اوکھائے اس عشق دے الٹے کارے نے ایتھے خوک ولیاں نے چارے نے کم بیزلی تکینا سوکھائے پر پوش لہانا اوکھائے اے عشق لگانا تے سوکھائے پر توڑ لبھونا اوکھائے کر جھوٹے مسلے بیان ملا ذرا پڑھ کے ویکھ قرآن ملا اے نماز تو پڑھنی سوکھی اے اے نماز تو پڑھنی سوکھی اے دید رب دا پونا اوکھائے اے عشق لگانا تے سوکھائے پر توڑ لبھانا اوکھائے عاشق لماز نونیت دینے جتھے کھل دے راز پریت دنے سر سجدے وچ پونا تے سوکھائے نیزے تے چڑھونا اوکھائے اے عشق لگونا تے سوکھائے پر توڑ لبھونا اوکھائے گل تسبیح بانی تے سوکھیا ہستی نو مٹانا اوکھائے جند فضل جند کے افضل شاہ کر دے جند صدق افضل شاہ کر دے اس دل نو دل وچ را کر دے قربانی تاں دینی سوکھی گئے کل بکہانا اوکھائے اے عشق لگانا تے سوکھائے پر توڑ لبھانا